او بناں پتراں کوڑ جہان واسا، پتر جگت جہان دا مان ہوندے، تے جنہاں گھراں اندر ناہیں پت کوئی، کوڑے جین دے سب سمیان ہوندے۔ ویڑھا کھان پیندا باجھ پتراں دے، او کاہدے جیونے وچ تران ہوندے۔ پکھو آس والے جدوں اڈ جاون، تے مگروں کاس دے مان گمان ہوندے۔ او بڈھی عمر اولاد جے کول نہیں، دکھی سدا دے او انسان ہوندے۔ تے سکھ وسدیاں دی جیون کھیڈ ساری، بناں پتراں دے ماپے گھان ہوندے۔ ویلا عمر اخیر دا جدوں پجے، اوکھے جیون دے بشکے چان ہوندے۔ تے گھریں پھردیاں ویکھ کے پتراں نوں، تے ماپے بڈھڑے فیر جوان ہوندے۔ او نال پتراں ہوس ہے جیون دی، چاواں نال ماپے جیون وان ہوندے۔ تے سدا سچیاں آکھ احسان سائیاں، تے کوڑے عمل دے لکھ نقصان ہوندے۔